اللہ الرحمن الرحیم، تمام آئے مزد مہمانوں السلام علیکم. یہ پروگرام میرے بھائی جان بھائی طیب صاحب کے حکم دی تعمیل اور میرے بھائی بھائی پرویز صاحب، میرے بھائی مار حسنین فیال صاحب، ساڈے وڈے بھائی جان مار نوشیر صاحب اور بھائی مار عمر دراز ہندلانے دے حکم دی تعمیل آئی. سیر دے تواڈا تے میرا پہلا پہلا چانس اس ریکارڈنگ دے حوالے نال. تہن پتا ہے شادیاں دا رش ہے، یہ ریکارڈنگ میرے نال ترائے ٹائم بنن، لیکن میں اج انہاں نوں ٹائم دتا ہے. میں کہ میں تری دوں لازمی ہوساں تواڈے نال اور اپنے استاداں دی دعا نال. میرے استاد المحترم خان صاحب محمد اشرف لٹی آف دوکیاں والا، انہاں دیاں جتیاں دا صدقہ اج میں جو کچھ ہیاں انہاں دی دعاواں نال. میرے بھائی جان ہیں بھائی اختر لٹی صاحب، بلکہ میرا وڈا بھرا ہے، یہ اس فیلڈ وچ اس محکمے وچ میرے تو پہلے ہے. میرا حق تو نہیں بنتا میں اس دے اتوں گاواں، لیکن انہاں کی میں ٹائمنگ انہیں فکس کیتی ہے. دو شیر شان اہل بیت مڑ تواڈیاں تے ساڈیاں دکھاں سکھاں دیاں توجہ. لاجوالیا رکھ لیں لاج میری، تینو نبی سلطان دا واسطے آئی، جن عرش اتے ملاقات کیتی اسے خاص مہمان دا واسطہ. صدقہ غازی دے کٹیاں بازواں دا، علی اکبر جوان دا واسطے رب بخش دے وی سب گناہ میرے، او تینوں علی دیا شیراں دا واسطے. ایک نعرہ سناؤ، پانچ نعرے پانچ تنی، سوا لکھ نعرہ حیدری آباد رہو. پاکاں دی سنا خانی جس بندے دا قوم ہوئے، سنا خانی جس بندے دا قوم ہوئے، وقت بھول کے بھی کیوں اس دے نیڑے بھی قوم ہوئے.
ਧਿਆਨੀ ਦੇ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਤਮੰਨਾ ਮੈਨੂੰ ਹੱਬੀ ਅਲੀ ਆਵੇ ਹਰ ਸਾਵੋ ਨਿਕਮਾ ਕਰ ਬਿਰਦ ਮੈਂ ਪੰਜ ਤਨ ਦਾ ਮੇਰਾ ਜਿਤਣਾ ਵਿਦਾਵਾਂ ਦੀ ਸਨਾ ਖਾਨੀ ਜਿਸ ਬੰਦੇ ਤਕਾਵਾਂ ਹਸਰਤ ਦਾ ਨਿਸ਼ਬੀ ਮੇਰੇ ਜੀ ਦੀਆਂ ਥਰ ਉੱਤੇ ਪਰ ਜੇ ਵਤਵਤ ਮੇਰੀ ਉਸ ਕੱਚੀ ਕਬਰ ਉੱਤੇ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਗਾਜ਼ੀ ਦਾ ਲੱਗਾ ਕਾਲਾ ਹਲਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਲੱਗਾ ਕਾਲਾ ਅਲਾਮ ਖਾਂਦੀ ਥਨਾ ਖਾਨੀ ਜਿਸ ਬੰਦੇ ਤਕਾਵੇ ਜਿਸ ਬੰਦੇ ਤਕਾਵੇ ਜਿਸ ਬੰਦੇ ਤਕਾਵੇ।